لو جی، اج افطاری آ گئی پٹھیاں دے وچ ای۔ بول پیا مولوی جناب، آ جو۔ بول پیا مولوی۔ لو جی، کھجوراں، گنڈیریاں تے جناب لسی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ آ وی چاچا، بسم اللہ پڑھیے، پڑھیے دعا تے کریے شروع۔ ہاں، روزہ کھولن the time ہو گیا جی، روزہ کھولو سنی۔ کھجوراں وچ لیا۔ کیوں؟ ہاں۔ خاص کر کے کوئی وی ایسا نہ ہوسی وی تسی 30 دے 30 گھر کھولو دے۔ کدے نہیں کھلن دے۔ اونج تسی 3-3 مہینے گھر اپڑ جاوو کرو دے۔ تے جیہڑے روزے نیں، ہاں، پورے 30 تسی گھر نہیں کھولو دے۔ قدرتی جا کے ویکھ لینا۔ بھا جی، دوپہر دا ہویا، کی ہو گیا؟ دوپہر کنی بجے؟ 12 بجے۔ توں 12، 12 چ ہوئیاں۔ 11 بجے توں بعد چ ہوئیاں۔ 11 بجے توں 12، 12 چ ہوئیاں ساریاں۔ بے فکر ہو جا۔ بے فکر ہو کے دودھ لے جا توں۔ جھوٹ نہیں بولن دے تینوں۔ فریج رکھی رکھی۔ دودھی گھبرا گیا دودھ ویکھ کے۔ فریج رکھیا جے؟ کچھ نہیں ہوندا۔ ہیں؟ تے ٹھنڈا توں سائیڈ تے پا لا۔ او بھانڈے پا لینا۔ ہاں، سائیڈ تے پا لا، کچھ نہیں ہوندا۔ او دہیں لا لئیں خصما۔ ادھر لے جا کینی سمیت ای۔ آہو۔ بنھ لا کینی، دینے تینوں۔ رسے پا لا اینوں کینی نوں تے شاپر لا کے اینوں نال ٹنگ دے۔ تھوڑا اونا کر لا۔ ہاں وی نمانیا، دس ہن کنے روزے رہ گئے نیں؟ مینوں پتہ ہی کوئی نہیں۔ نمانیا، اج ہوش لگدا بھلی تینوں۔ نہیں، دس۔ نہیں، ہن اج دس نا کنے کو رہ گئے روزے؟ مینوں چیتا ہی نہیں تے اس گل دا۔ السلام علیکم جی، کی حال چال؟ امید کردا تسی سارے ودھیا ہووو گے جی۔ ویلکم اج دے نویں ولاگ چ، اج دی نویں ویڈیو وچ۔ سو اج دی جیہڑی اپنی روٹین ہوگی، تہاڈے سارے بھراواں نال سانجھی کراں گا۔ سو جڑ کے رہنا تے ولاگ ضرور ویکھنا۔ تے ساری دیہاڑی اپنی کی روٹین چلدی ہے، کی کچھ کردے آں۔ اج ماشاءاللہ جمعے دا دن آ، سو جمعہ وی پڑھنا تے کم وی مکاؤنا۔ پٹھے پاؤن the time ہو گیا، دوجے پاؤندے آ تے اسیں وی پاؤنا شروع کر دینے آں۔ تے پا کے فیر چلدے جمعہ پڑھن، فیر نال دے نال جو وی اپنا کم آ اوہ کنٹینیو کراں گے۔ سب توں پہلے پٹھے پا لئیے، فیر اگلا کم بعد چ۔ کنے پاؤنے نیں؟ چار۔ چل بریک لا۔ جی پٹھے پے گئے نیں، نہا کے آ گئیاں نیں، اندر وی پے گئے نیں تے کھاندیاں نیں۔ چل چل چل، منٹ مار۔ ایہہ اپنا ٹائم ہو گیا چوائی دا تے شروع کر دتی چوائی۔ ایہہ بتی نہیں پوری ہوئی۔ ہاں جی۔ میں کہیا بتی گھٹ ہے اج۔ ٹربائن وی جیہڑی نا چلی نہیں۔ آ بھرا چولیاں نیں، کی ہو گیا جی؟ اج تینوں دودھو دودھ نوا دینا اج۔ آئے بھانڈا بھر لا اتلا، 30 والا۔ اج نوا دینا تینوں۔ بھا جی، دوپہر دا ہویا، کی ہو گیا؟ دوپہر کنی بجے؟ 12 بجے۔ توں 12، 12 چ ہوئیاں۔ 11 بجے توں بعد چ ہوئیاں۔ 11 بجے توں 12، 12 چ ہوئیاں ساریاں۔ بے فکر ہو جا۔ بے فکر ہو کے دودھ لے جا توں۔ جھوٹ نہیں بولن دے تینوں۔ فریج رکھی رکھی۔ دودھی گھبرا گیا دودھ ویکھ کے۔ فریج رکھیا جے؟ کچھ نہیں ہوندا۔ ہیں؟ تے ٹھنڈا توں سائیڈ تے پا لا۔ او بھانڈے پا لینا۔ ہاں، سائیڈ تے پا لا، کچھ نہیں ہوندا۔ او دہیں لا لئیں خصما۔ ادھر لے جا کینی سمیت ای۔ آہو۔ بنھ لا کینی، دینے تینوں۔ رسے پا لا اینوں کینی نوں تے شاپر لا کے اینوں نال ٹنگ دے۔ تھوڑا اونا کر لا۔ کی ہویا؟ کی ادھر؟ واہ، واہ۔ ایہہ تھوڑا جیہا نا لا۔ ویسے جنا مرضی پا لے۔ ہاں۔ نہیں، اگے وی انج ای پائی دا، اج کوئی ودھ نہیں پایا۔ موبائل بدل لیا ای۔ اتے کنا منیا گڑویاں نال؟ اوہ گڑوی نال کوئی نہیں بھائی منیا۔ آ تے پا ددھ۔ من ہو گیا۔ جیہڑا پیا ڈونی چ۔ کیہڑی ڈونی چ؟ کسے بالٹی چ پیا کہ ددھ کو نہیں؟ اوہ یار بھائی آ کے ددھ ہیگا ای بھرا۔ ہاں جی، آواں؟ سارا من کتے کھلوتا؟ من تے ساڈا ای ہو گیا نا۔ ایہہ من ہو گیا جی۔ باقی اوہ میں گھر جا کے ملاں گا، فیر کراں گا، دساں گا تہانوں۔ اوہ آپاں سویرے لکھ لاں گے۔ ہاں، کوئی رولا نہیں۔ دیکھا پیا ہو تسی لکھیے۔ کاکے کول پچھ لینے بئی کنے دی ہیگی، کوئی نہیں۔ لؤ جی، چالے پا تے نیں پٹھیاں نوں۔ چھوٹا بھرا تے پہنچیا ہویا تے میں وی چلدا، چل کے وڈھدا پٹھے، کیونکہ روزے the time we بڑا شارٹ ہوندا تے بندے وی اسیں تھوڑے آں۔ ابو تھوڑا ٹھیک نہیں سی ہیگا۔ تے ہن چلدے آں، چل کے وڈھدے آں پٹھے جا کے۔ چھوٹا بھرا ہوندا، اوہ لد لے گا۔ چاچا مناف وی کوئی نہیں ہیگا۔ تے ہلے سٹالا وی وڈھنا، پہلے جوی وڈھنی آ۔ تے موسم وی بڑا صاف ہو گیا۔ بارش نے اینا نقصان کیتا، جدوں ڈگ ڈگ گئے نیں وچ پٹھے۔ کنکاں کنکاں ساڈیاں تے بچ گئیاں نیں، پر کئیاں دے جیہڑے نا اوہ ڈگ پئیاں نیں۔ سو وڈھ لینے پٹھے، فیر جا کے سٹالے وڈھن والے۔ لؤ جی، جوی تے اسیں وڈھ لئی آ۔ تے ہن چلے آں سٹالا وڈھن۔ وڈھ کے رکھ لئی، چھوٹا بھرا لدن لگا تے آپاں چلدے آں تے چل کے سٹالا وڈھدے آں۔ لؤ جی، اج شام سانوں ایتھے ای ہو گئی۔ اگے آیا استاد جی، اگے آ جاؤ۔ شام سانوں ایتھے آ گئی، چاچا وی آ گیا، ساڈی افطاری وی آ گئی۔ ویکھو، اج ساڈی افطاری پٹھیاں چ ای ہوئے گی، تہانوں وکھاواں گے اج دیسی طریقے نال افطاری کراں گے پٹھیاں چ بہہ کے۔ کم تھوڑا رہ گیا۔ سورج وکھا جناب، سورج غروب ہو گیا۔ صرف 2 کو منٹ ای رہ گئے نیں۔ چلو پٹھے سٹو تسی، 2 منٹ، اپنا کم ہو گیا۔ لاگے لاگے بس، گھگو بولن والا ای اے۔ لؤ جی، اسیں کرن لگے افطاری تے سنی نوں لا دتا، میں کیہا چل وڈھ پٹھے ہن توں۔ آ جا وے چاچا، لاسٹ 1 منٹ رہ گیا، آ جا، منٹ مار۔ آ جا، آ جا، روزہ کھل گیا چاچا، روزہ کھل گیا جی، آواز آ گئی۔ آ جا، منٹ مار۔ لؤ جی، اج افطاری آ گئی پٹھیاں دے وچ ای۔ بول پیا مولوی جناب، آ جاؤ۔ بول پیا مولوی۔ لؤ جی، کھجوراں، گنیریاں تے جناب لسی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ آ وی چاچا، بسم اللہ پڑھیے، پڑھیے دعا تے کریے شروع۔ ہاں، روزہ کھولن the time ہو گیا جی، روزہ کھولو۔ سنی۔ کھجوراں وچ لیا۔ کیوں؟ سنیا، توں وی روزہ کھول لا۔ پتا نہیں کدوں دا رکھیا ای۔ فیر اینا ای۔ آ جاؤ یار، کھا لو، کھا لو، چوٹیاں لے لو۔ اج افطاری ساڈی ایتھے ای ہو گئی۔ جیہڑے روزے نیں روزے، خاص کر کے کوئی دے ایسا نہ ہوسی بئی تسی 30 دے 30 گھر کھولو دے۔ کدے نہیں کھلن دے۔ اونج تسی 3-3 مہینے گھر اپڑ جاوو کرو دے۔ تے جیہڑے روزے نیں، ہاں، پورے 30 تسی گھر نہیں کھولو دے۔ قدرتی ازما کے ویکھ لینا۔ آپے ایتھے اگ پین گیاں، گڑکاں سٹیاں نیں، آپے اگ پین گیاں۔ جی افطاری ساڈی ہو گئی آ، پٹھے وی لدے گئے نیں تے ہو وی گئے آں ویہلے۔ کیوں وی چاچا، ولاگ تے ہن اینڈ کر دئیے ہن؟ کر دے، کر دے۔ نہیں، نہیں، ہالے تیرا کم ہے۔ کی ہیگا؟ ہالے پٹھے نہیں اوہ پاؤنے۔ تھک گئے آں، نماز وی پڑھنی آ تے میں نا ولاگ تے اینڈ کریے بس۔ کر دئیے۔ لؤ جی چاچے، ہاں وی نمانیا، دس ہن کنے روزے رہ گئے نیں؟ مینوں پتا ای کوئی نہیں۔ نمانیا، اج ہوش لگدا بھلی تینوں۔ نہیں دس۔ نہیں، ہن اج دس نا کنے کو رہ گئے روزے؟ مینوں چیتا ای نہیں تے اس گل دا۔ اج چاچا بھائی بھلیا۔ کی پتا آخری جمعہ ہووے روزیاں۔ ہاں جی، مولوی نے کہیا تھا ہو سکدا آخری جمعہ ای ہووے اج روزیاں دا۔ ہاں، جمعہ آخری ہے۔ جمعہ نہیں ہے، دوہرا خطبہ نہیں ہے نا پڑھنا۔ لؤ جی، اوتھوں تے اسیں آ گئے ہاں تے میں کہیا چلو ایتھے آ کے اینڈ کردے آں، چاچے نال 2 کو منٹ شغل لا لئیے۔ سو ولاگ ایتھے کردے آں اینڈ۔ امید کردا ویڈیو تہانوں چنگی لگی ہوئے گی۔ جے چنگی لگی ہووے تے چینل نوں کر لو سبسکرائب، ویڈیو نوں کر دیو لائک۔ آپاں ملدے آں کل اک نویں ولاگ چ۔